لیلۃ القدر تلاش کرنے والے 19 دی رات بھی رونا کار 21 دی رات بھی رونا کار رونا علی دیاں دھیاں دی سنت آئی پیر نثار قاسم انہاں دھیاں دا مقدر ویکھ جڑیاں پیو دی شاہی ویکھن گئیاں آئین یتیم ہو کے والائیاں دعا منگیا کرو شاءاللہ کسے شریف دی تھی پردیس یتیم نہ ہو جڑی بی بی مدینے آدھ رات نونانے دی ذری تے ونجیا وہ کوفے تے شام دے بازاراں وچ چٹے ڈیر اڑدی رہی ہے ہائے ہائے چکوالا لیا شام شریفہ دی جا نہیں پیر نثار قاسم ایک جملہ میں پڑھ لگا علی دی اولاد دیاں دو مقتلہ ہیں جتھے کوئی قتل ہوئے اس نے مقتل گاہ دینا علی دے پتران دی مقتل گاہ دا نام کربلا ہے علی دیاں دھیاں دی مقتل دا نام شام ہے کربلا وچ علی دے پتر ہک باری قتل ہوئے بازار چلی دیاں دھیاں ہر موڑ دے قتل ہوئے بی بی آدھی ہے اچھا